السلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. بن کے نور نور آیا آمینہ دلال، تیرا لج پال سونا میرا لج پال. بن کے نور نور آیا آمینہ دلال، تیرا لج پال سونا میرا لج پال. اور سارے تو بلا اللہ نور نو بڑھایا، سارے تو پہلا اللہ نور نو بنایا. کل بشر دے چہرے وچوں نور نو وخایا. فرشتیاں بھی سجدہ کیتا ویکھ کے جمال، تیرا لج پال سونا میرا لج پال. بن کے نور نور آیا آمینہ دلال، تیرا لج پال سونا میرا لج پال. اور اللہ مقام تے آپ اللہ نے بلایا. لا مقام تے آپ بس اللہ نے بلایا. عرش تے بٹھا کے تے دیدار بھی کرایا. عرش تے بٹھا کے تے دیدار بھی کرایا. فرشتیاں بھی سجدہ کیتا، فرشتیاں بھی سجدہ کیتا ویکھ کے
جمال تیرا لجپال سونا میرا پال بھن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و الثناء بعد نہایت ہی واجب الاحترام معزز حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ۔ خطبہ جمعۃ المبارک شریف کے اندر ناچیز حاضر خدمت ہے، دعا ہے وحدہ لا شریک مولا دی پاک بارگاہ دے اندر رب العالمین جل شانہ تھوڑی میری حاضری قبول فرمائے، اس جہان اگلے جہان برکتاں عطا فرما دے۔ میلاد شریف دے بابرکت مہینہ جس دیاں برکتاں الحمدللہ ثم الحمدللہ اس جہان دے اندر کل کائنات حضور دے میلاد دے صدقے نال کھا رہی ہے۔ اس میلاد شریف دیاں برکتاں رحمتاں کل کائنات دے اندر جو رزق تقسیم ہوندا ہے حضور دے میلاد شریف دی برکت دے نال ہوندا ہے۔ آپ دے صدقے دے نال ساری کائنات نوں رزق دتا جاندا ہے۔ یار پھر دی تو عزیزان گرامی، اللہ رب العالمین جل شانہ دا کروڑا مرتبہ شکر ہے، احسان ہے اس ذات دا کہ اس ذات نے او سونا رسول سانو عطا فرمایا ہے جس سونے رسول دیاں صفتاں شاناں پچھلے نبی اور پچھلے نبی دیاں دے امت دے اندر جو ولی ہوندے سن او بھی بیان کر دے رہے ہیں۔ پچھلے انبیاء دیاں جو جویں ساڈے نبی دی امت وچ شیر ربانی بابا فرید مہر علی نے نا، ایویں انہاں امتاں دے اندر بھی راہب لوگ ہوندے سن جڑے لوگاں نوں ہدایت دا راہ دسدے ہوندے سن ہر وقت۔ او لوگ سچے تے اچھے عقیدے والے ہوندے سن انہاں دے مذہب دے۔ ہن جدوں اسلام آ گیا، امام الانبیاء سونے مدینے دے تاجدار اپنا آن کے اعلان فرمایا، اعلان نبوت، تے اس تو بعد ہن انہاں پادریاں دا مذہب منسوخ ہو گیا، انہاں دیاں کتاباں منسوخ ہو گئیاں، 1.25 لاکھ نبیاں دیاں جو صحیفے اور جو انہاں نوں کتاباں ملیاں سن سارے منسوخ ہو گئے۔ امام الانبیاء دی رسالت قیامت تک قائم رہنی۔ حضور پاک نو سب تو آخر وچ بھیجن دا ایک راز اے وی سی، بزرگ فرماوندے نے حکمت اے وی ایسی کہ میرا نبی میرا محبوب سارے نبیاں دا ناسخ ہووے، اس دا ناسخ کوئی نہ ہووے۔ کی مطلب کہ میرے نبی دے قانون نو
کوئی بھی منسوخ کرنے والا نہ ہوئے. میرے نبی سارے نبیاں دیاں شریعتاں نو منسوخ کرنے والے ہون. ساڈے نبی دی سونے امام الانبیاء دی شریعت نو کوئی منسوخ کرنے والا نہ آوے. تا آخر دے اندر بھیجے اور قیامت تک آپ دا قانون آپ دا نظام سلام ایویں رہنا ہے. اللہ رب العالمین جل شانہ دے کروڑاں مرتبہ شکر تے احسان ہے جس ذات نے سانو او ویلا ویکھنا نصیب فرمایا جس دے اندر اللہ جل شانہ دے سونے حبیب دے قانون اسلام دے اندر. پر افسوس اور دکھ لگدا ہے جدو ساڈا نبی سارے نالوں آلہ ہے, سارے نبیاں نالوں آلہ, تے پھر یار ساڈے نبی دی تعلیم بھی سارے نالوں آلہ. نبی جو آلہ ہوئے تے نبی دی تعلیم بھی سارے نالوں آلہ ہوئی. ایک ہی ہویا, نبی دی تعلیم نو اج ادنا سمجھا جاندا ہے, انگریز دی تعلیم نو آلہ سمجھا جاندا ہے. ویکھ لو ساڈی ویسے منافقت ویکھو, انہاں مولویاں دی تے پیراں دی منافقت دی اخیر نہیں ہوئی پی. مولویاں نو آکھو کہ تہاڈے کول مدرسے وچ بچہ داخل کرانا, وہ آکھن گے پہلے مڈل کر کے آوے, میٹرک کر کے آوے, پہلے انگریزی علم پڑھے گا تے پھر دین سمجھ آوے گا. انہاں مطلب ہو گیا بھئی شان تے اوندی وڈی ہوندی پئی بھی وہ پڑھے گا تے پھر دین سمجھ آنا ہے. تے کڈی بے وقوفی دی انتہا نہیں یار. بیلیا جویں ساڈا نبی سارے نالوں اعلی ہے, میرے نبی دا دین, میرے نبی دی تعلیم بھی سارے نبیاں دیاں تعلیماں نالوں اعلی ہے. حضور پاک دی امت جے سب نالوں اعلی ہے تے آپ دی امت نو جو دین ملیا او دین بھی سارے نبیاں دیاں امتاں نالوں افضل تے اعلی ہے. ہن جے کو میرے تیرے ورگا بندہ اٹھ کے آکھے نہیں بھی نہیں, ہن میں پوچھنا چاہنا جیڑا اعلی سی, ایک کے ادنا ایک کے اعلی, دنیا دی ادنا, نبی دی تعلیم اعلی. تے اج نبی دی تعلیم والے سویرے کنے گھراں چوں بال نکلدے نے تے دنیا دی تعلیم والے کنے نکلدے نے. خود ہی اندازہ کر لیا جی بھی اساں اللہ کینوں سمجھن ڈے ہاں. اج اس جہان دے اوتے سونے نبی پاک دے علم نو ادنا سمجھا جاندا ہے اور انگریز دے علم نو اعلی سمجھا جاندا ہے. تاں کر کے تو سکول دیاں کتاباں وچ لکھیا نہیں کہ مسٹر جناح صاحب کراچی میں پیدا ہوئے, انہوں نے ابتدائی تعلیم وہاں حاصل کی, اس کے بعد اعلیٰ تعلیم حاصل کرنے کے لیے انگلینڈ چلے گئے. لکھا ہے کہ نہیں؟ میں بھی پڑھا سا, پڑھاتے بھی رہے ہیں. اعلیٰ تعلیم لینے کے لیے انگلینڈ چلے گئے. ہن تساں فیصلہ کرو کہ اعلیٰ پھر کنوں کیا جا رہا ہے. یار غور کرو, خود ضروری تو نہیں کہ ساڈے دسیا تو خود ہی پتہ لگ جانا بھی. ہن جب مسٹر جناح صاحب اعلیٰ تعلیم لین واسطے انگلینڈ گئے نے تے انگلینڈ نبی دی تعلیم سی یا لا کیتا سی انہاں نے, تے لا نو اعلیٰ تعلیم سمجھا جاوے تے پھر خود سمجھ لے جدوں ایک نو اعلیٰ سمجھا گے دوسرا تے ادنا ہو گیا. اسی کہنا ساڈے نبی سارے نالوں اعلیٰ نے, شان والے نے. سارے نبی ہے نے پر او اچھی شان اونی نہیں جن شان نبی پاک نو ملی. ہن اسی جدوں کہ ساڈے قرآن دے نال دی کوئی کتاب نہیں, آسمانی کتاباں ہے نے بے شک ہے نے, پر قرآن دے نال دی کوئی کتاب نہیں. تو پھر پتہ چلیا جدو قرآن دے نال دی کوئی کتاب نہیں, قرآن دے دین علم دے نال دی کوئی کتاب نہیں, تے آپاں دوسریاں کتاب قرآن دے سکول وچ نمبر رکھے نے 70 75 نمبر, تے انگریزی دے کنے نے 150. اسلامیات اختیاری ہے, انگریزی لازمی ہے. خود فیصلہ کرو. جتھے ایویں دا نظام ہوئے بلیا او تعلیم سونے مدنی دی تعلیم نو تے ادنا سمجھا جا رہا ہے, انگریز دی تعلیم نو اج اعلی سمجھا جا رہا ہے. میرا نبی سارے نالوں اعلی ہے. اج دی گل نہیں, پچھلے نبیاں دے راہب جڑے سن او بھی تعریفاں کردے رہے نے. اللہ رب العالمین جل شانہ ارشاد فرماوندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا لقد
لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. رب فرماؤندا ہے ایمان والو لقد من اللہ تحقیق تہاڈے والے اللہ دی طرفوں او رسول آیا ہے تہاڈے تے احسان کر چھڈیا اے رسول آخر الزمان نبی بھیج کے اللہ جل شانہ دا احسان ہویا سانو اپنا رسول عطا فرما چھڈیا. ہن ویکھ یار اس سونے رسول دا ذکر اج دا نہیں میرے سونے نبی دا ذکر بھی لیا اے اگلیاں نبیاں دیاں امتاں دے اندر بھی ہوندا رہیا سی. حضرت سلمان فارسی دی گل کراں بولتے سے یار ویکھ بے ایمان نجدی تے وہابی تے انگریز دے بچے آندے نے جی انہاں سنیاں نے میلاد کل کڈ لے انہاں عید میلاد النبی تیجی عید کتھوں کڈ لی انہاں کل کڈ لی. کوئی کہندا فلاں علاقے وچوں کڈ لی کوئی کہندا فیصل آباد وچوں کڈی کوئی کہندا احمد رضا نے ہندوستان بریلی وچوں کڈی. او نہیں سجنا آ سن میرے نبی دے میلاد دیاں گلاں میرے سونے نبی دی آمد شریف تو پہلا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے دور مبارک دے اندر حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ ایران دے شہر اصفہان دے اندر رہن والے سن. ایران دا ایک شہر اصفہان اس شہر دے اندر رہن والے جن دا نام فارس ہے. ایران نو فارس بولیا جاندا ہے. اے فارس دا رہن والا حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ سرکار اے ویکھ یار آپ کہندے نے میں چھوٹا جا بال سا نکا جا ہے سا میں کھیڈن واسطے اسی بازار وچ گئے ہاں چلدیاں ساڈے پنڈ دے نال ایک پہاڑی سی. اس پہاڑی دے وچ ایک غار سی. کہندا میں ویکھیا غار دے دروازے دے اوتے ایک وڈے قد والا نوجوان بیٹھا ہویا ہے جن نے والاں دا لباس پایا جُتی بھی والاں دی پائی ہوئی ہے. مینوں بلا کے کہندا ہے ادھر آ نو بچیا. جدوں میں قریب گیا وا مینوں او نوجوان اچے قد والا کہن لگا او بچیا اے دس حضرت عیسیٰ علیہ السلام نو جاننا ہے؟ میں کہ نہیں جی میں تے نہیں جاندا. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سرکار عرض کردے نے میرے ابا جی زمیندار لوگ سن زمیندارا کرن والے اچھے تاجر اچھے زمیندار سن اچھیاں فصلاں کاشت کرن والے علاقے دے اندر رئیس لوگ سن. مجھاں ساڈیاں گاواں بھیڑ بکریاں تے اونٹاں دے ریوڑ ہوندے سن. آپ دا نظام ایویں چلدا سی بات سمجھنا یار. آکھدے نے میں جدوں بال سا او بابا او نوجوان میرے سامنے جنے والاں دا لباس پایا تے پیری جُتی بھی والاں دی بنی ہوئی پائی میرے سامنے آ کے مینوں آندا بچیا حضرت عیسیٰ علیہ السلام نو جاننا ہے؟ میں کہ نہیں جی نہیں میں عیسیٰ علیہ السلام نو نہیں جاندا. حضرت سلمان فارسی دا ابا بھی اے آتش پرست سی اگ دی پوجا کرن والا سی. آپ بھی اگ دی پوجا کردے سن. اگ بالن تے آپ دی ذمہ داری لائی ہوئی سی ڈیوٹی لگی ہوئی سی. بات سمجھنا میرے پاک نبی دی عظمت شان دے چرچے ویکھ یار. حضرت سلمان فارسی نو او نوجوان جڑا غار دے وچوں نکلیا آکھن لگا بچیا حضرت عیسیٰ اللہ دے رسول نے حضرت عیسیٰ اللہ دے رسول نے انہاں نو من لئی انہاں نو مننا پینا تے میں آکھیا ٹھیک ہے جی میں من لینا اللہ دے رسول نے. او نوجوان جنے والاں دا لباس پایا ہویا سی مینوں آکھدا بچیا دھیان رکھی عیسیٰ تو بعد ایک نوجوان عیسیٰ تو بعد ایک اللہ دا رسول ہون والا ہے جن دا نام آسماناں تے احمد ہونا وے. عیسیٰ تو بعد اللہ دا رسول ہونا جڑا محمد رسول اللہ ہوئے گا. اس رسول نو ہی منی اس رسول نو ہی من دی اگر تینوں موقع مل جاوے اس رسول دی بھی تابعداری کریں
اس رسول نو من لویں پھر تیریاں دنیا دیاں پریشانیاں بھی ختم مولا کرے گا، اگلے جان دیاں بھی پریشانیاں تیریاں مک جان گیاں۔ اے گل کردیاں حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میرے باپ نے میرے تے بڑی پابندی لائی ہوئی سی، کہندا ایک دن میرا باپ مینوں گھر وچ رکھدا ہوندا سی، ہر وقت گھر رکھنا ہے، 24 گھنٹے میرے تے نگرانی رکھدا سی، آندا سی تو وڈے راہب دا بیٹا ہے، چودھریاں دا بال ہے، میں کلا کلا اپنے پیو دا ادھر ویکھ یار میرے تے بڑی نگرانی ہو گئی، میرا باپ مینوں گھروں باہر نہیں سی جان دیندا جویں لوکی دھیاں نو باہر نہیں جان دیندے۔ حضرت سلمان فارسی کہندے پے نے میرے سامنے جامع المعجزات شریف یا امام اسماعیل نبہانی رحمۃ اللہ تعالی علیہ دی اس کتاب دے اندر ماشاءاللہ میں صدقے جاویں ادھر ویکھ یار حضرت شاہ اسماعیل نبہانی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دی کتاب دے وچوں جامع المعجزات شریف دے وچوں میں تیرے سامنے بیان کر رہا، میرے پاک نبی مدینے دے تاجدار دی آمد شریف تو حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے اندر آپ آکھدے نے حضرت عیسیٰ علیہ السلام دے دنیا تو پردہ فرماون تو بعد دی گل لی، حضرت عیسیٰ علیہ السلام دے زمانہ نبوت تو پردہ فرمان تو بعد حضرت سلمان فارسی کہندے نے میں تھوڑا جا وڈا ہو گیا، میرے باپ نے میرے تے سختی زیادہ کر دیتی، مینوں اگ بالن تے ڈیوٹی لا چھڈی، اگ بالیا کر، کہندا ایک وارا میرا باپ آندا جا پترا میں مصروف ہاں تو او اپنے ڈیرے تے چلا جا، باہر ساڈا زمینداراں دا ڈیرا ہوندا سی، اوتھے ڈیرے تے مزدوراں نوں ذرا کم ویکھ کے آ، انہاں دا کم چیک کر کے واپس جلدی آ جاویں، اینی دیر اوتھے رکی نا۔ حضرت سلمان فارسی آکھدے نے میں جلدی دے نال باہر نکلیا، میں باہر نکلیا ویکھیا تے عیسائیاں دے گرجے دے وچوں مینوں عبادت دی آواز آوندی پئی سی، اچھی اچھی بولن دی آواز آوے، آکھدا میں رک گیا، میں اندر چلا گیا عیسائیاں دے گرجے دے اندر، میں ویکھیا تے عیسائی عبادت کردے سن، میں انہاں کول بیٹھ گیا، او ایک رب دی عبادت کردے پے سن، جدوں اللہ اللہ کردے سن مینوں بڑی پسند آ گئی، میں عیسائیاں نو پوچھیا او عیسائیو دسو تہاڈا اے اصل راہبر کتھے وے جتھوں تہاڈے دین دی رہنمائی مل جاندی؟ او آکھن لگے ملک شام وچوں ساڈے وڈے راہب بیٹھے ہوئے نے، وڈے عالم ساڈے ملک شام وچ رہن والے نے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے فرمایا ٹھیک ہے بیلیو، گھر گئے نے، گھر جا کے اپنے باپ نے ہاں آپ نو رات پے گئی، باپ نے آکھیا سی جلدی آویں ڈیرے تو پھیرا مار کے، آندا میں جلدی نال واپس نہیں آیا، رات پے گئی، بندے مینوں ڈھونڈدے پھرن، ڈھونڈدیاں جدوں میں اور راہباں دے آستانے تو ملیا واں، اس گرجے دے وچوں عبادت کردیاں مل گیا واں، میرا باپ آندا تینوں جو حکم دتا سی جلدی واپس آ جی، اینی دیر کیوں لائیو؟ میں آکھیا ابو جی میں اوتھے عبادت خانے وچ چلا گیا سا، عیسائیاں دے عبادت خانے وچ جا کے میں نماز پڑھن لگ پیا، ایک رب دی پوجا کرن لگ پیا، تے حضرت سلمان فارسی دا والد کہن لگا او میرے پترا ساڈا دین انہاں دے دین نالوں چنگا ہی۔ حضرت سلمان کہندے نے نہیں ابو جی او تے رب دی عبادت کردے نے، آپاں اگ دی پوجا کرنے آ، دین انہاں دا چنگا وے، دین تے اونا دا اچھا ہویا۔ تے حضرت سلمان فارسی جوانی دا عالم چڑھتی جوانی سی، باپ کہندا میرا پتر متا وگڑ نہ جاوے، متا اونا دے ہتھی چڑھ کے وگڑ نہ جاوے، آپ نے باپ نے ہن حضرت سلمان فارسی نو بیڑیاں لا دتیاں، ہن بیڑیاں لا کے بند کر دتا گیا ہے، توجہ کری سجنا، جدو بیڑیاں نال بند کر دتا ہے، قید کر چھڈیا، آندا پترا تیرے باہر جان تے پابندی لگ گئی، اج تو بعد تو باہر نہیں جانا۔ میں کہیا واہ صدقے جاواں، ایک رب دی پوجا کرن والیاں تے شروع تو سختیاں رہیاں نے، اج دیاں نہیں۔ آخر کار حضرت سلمان فارسی نے او گرجے والے جڑے اس وقت عیسائی سن، اسلام والے سن، انہاں نو پیغام بھیجیا یار جدوں ملک شام وچوں تہاڈا وفد آوے
کوئی بھی وفد آوے تے تجارت دے سلسلے دے اندر ایران آوے مینوں ضرور خط بھیجیا جی یا میسج یا کسے ذریعے اطلاع کریا جی، میں ضرور انہاں نوں ملنا چاہنا۔ اتھوں دے راہباں نے وڈیاں وڈیاں جڑے اللہ دی عبادت کرن والے سن، ایک بار شام دے ملک وچوں ایک قافلہ آیا وے جڑا تجارت کر کے واپس جان لگیا سی۔ انہاں آکھیا سلمان اے فلاں قافلہ اج رات نو ایتھوں نکل جاوے گا۔ حضرت سلمان فارسی نے کسے طریقے دے نال جڑیاں باپ دیاں زنجیراں پائیاں ہوئیاں سن کٹ لیاں، کٹ کے راہ تے چوری نکل پئے نے۔ اس قافلے دے نال ملک شام دا سفر شروع ہو گیا۔ حضرت سلمان فارسی چلدیاں ملک شام وچ پہنچے نے۔ ملک شام دے اندر انہاں نوں آکھن لگے یار دسو تہاڈا وڈا عالم کو رہنمائی کرن والا ہے وے؟ اوتھوں دے وڈے پادریاں نے آکھیا ہاں یار جا، اگر تو دین سیکھنا چاہنا ہے تے موصل دے اندر چلا جا، اوتھے موصل دے اندر ساڈا وڈا عالم رہندا ہے، اون دے کول تینوں دین لب جاوے گا۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے نبی دی آمد تو پہلا دی گل بات نوٹ کر یار، سونے نبی دی آمد تو پہلا حضرت سلمان فارسی اس موصل دے پادری دے کول جا کے رہن لگ پے، بیلیا میں تیرے کول رہنا چاہنا، رات دن تیرے کولو علم سیکھنا میں۔ علم سکھدیاں حضرت سلمان فارسی نے ویکھیا اے عالم آندا کچھ ہو رہے، کہندا کچھ ہو رہے، آکھن والا آکھدا ہو رہے، کردا کچھ ہور سی، آپ اون تے مطمئن نہ ہوئے۔ آخرکار اون دی موت دا ویلا آ گیا۔ لوکاں نو صدقہ آخدا سی کرو، پر آپ صدقہ جمع کر کے مال غنیمت بنا لیندا سی۔ او پادری جدوں مریا حضرت سلمان فارسی لوکاں نو آکھیا لوکو اے بندہ ٹھیک نہیں سی، بڑا مجرم سی۔ اے او کیویں؟ آندا تانوں آندا سی صدقہ کرو، پر آپ اے صدقہ نپ کریندا سی، کھا جاندا سی، اپنا مال غنیمت بنا لیندا سی۔ جی انہاں کہا تیرے کول کی ثبوت ہے؟ حضرت سلمان فارسی نے سونے دے کڑے باہر کٹ دیتے، اے ویکھو اے سونے دے کڑے ایندے کول جمع نے، اے رب دا فقیر ہوئے تے فقیراں کول تے مال ہوندا نہیں۔ رب دے فقیر مال نال پیار نہیں کردے، وہ دنیا نال پیار نہیں کردے، وہ تے اگلے جہان نال پیار کردے نہیں۔ اگر اے رب دا فقیر ہوندا تے اینا مال اندے کول جمع نہیں سی ہونا۔ اللہ اکبر جل شانہ، انہاں اس بچے دی گل من لئی، من کے آکھن لگے ٹھیک ہے اے ایویں دا سی تے ایندا جنازہ نہیں پڑھنا۔ انہاں ٹنگ چھڈیا ایک تھاں تے روڑے مارنے شروع کر دتے، اینیاں سزاواں دے دیندے سن۔ نکی جی گل دے اوتے بے لیاؤ اس وقت لوگ وے کنے تقوی تے پرہیزگاری والے ہوندے سن۔ حضرت سلمان فارسی کہندے نے پھر اسے او گرجے دے اندر اس عبادت خانے دے اندر انہاں دوسرا راہب لے آندا، دوسرا پادری آیا وے، او بڑا پرہیزگار تے صوم و صلات دا پابند سی، نمازاں پڑھن والا سی، رات نو جاگن والا، رات نو قیام کرن والا۔ مینوں وی اوویں نال لائی رکھنا تے مینوں اون دی عبادت نے بڑا مزہ دتا۔ آخرکار اون دے وی وصال دا ویلا آ گیا، او دنیا تو جان لگا تے میں آکھیا رب دے فقیراں تو میں تینوں استاد منیا ویں، ہن تو تے جان لگا، مینوں وی کوئی اگلا راہ دس دے، اگلے جہان دا راہ دس، میں کیڑے پاسے جاواں گا؟ او پادری کہن لگا سلمان جا چلا جا نصیبین علاقے دے اندر، اوتھے ایک تقوی پرہیزگاری والا ساڈیاں صفتاں رکھن والا عالم رہندا ہی، پورے علاقے دے اندر اکو بندہ ہی اون دے کول جاویں، ہور کوئی نہیں گا، اور روپ دھار کے تے بڑے لگے پھردے ہون گے، پر او نصیبین علاقے دے اندر اللہ دے فقیر حضرت سلمان فارسی نے سفر کر لیا۔ جدو پہنچے نے وی اوتھوں دا پادری آپ دی زندگی گزردی گئی، اون دے نال کافی عرصہ رہے، آخر اون دے وصال دا ویلا آیا۔ حضرت سلمان فارسی کہن لگے جد او نصیب بہن دے علاقے دے وچ اس پادری دے وصال دا ویلا آ گیا تے میں آکھیا بیلیا مینوں کسے پاسے لاؤ، میں تے گھر بار چھڈیا دین دی خاطر، ہن تو وی جان لگا دس میں کیڑے پاسے جاواں؟ اس پادری نے آکھیا
میریاں صفتاں والا ساڈے ورگا ایک بندہ جا اموریا شہر دے اندر رہندے اموریا شہر وچ چلا جا حضرت سلمان فارسی اوندا جنازہ پڑھان تو بعد دفن کرن تو بعد اموریا شہر وچ چلے جاندے نے اس شہر وچ اس بندے نو مل کیندے نے جڑا او صفتاں رکھن والا سی چنگیاں صفتاں رکھن والا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ سرکار جدوں اس بندے نو ملے نے آندے نے بیلیا مینوں فلانے نے فلانے کول بھیجیا موسی لالے نے صحیح بین موسی لالے نے مینوں نصیبین دے کول بھیجیا سی نصیبین دا راہب جدو جان لگے اونے تیرے کول بھیج دیتا دس تیری کی صلاح ہے میں تیرے کولو دین سیکھنا چاہنا فقیری سیکھنا چاہنا او آندا ہے آ بیلیا بہ جا اموریا دے راہب دے کول حضرت سلمان فارسی زندگی گزارن لگ پے کلے گھر بار چھٹ دتا وے ماں باپ چھٹ گئے نے رشتے داریاں دین پیچھے چھڈ چھڈیاں نے اصفہان شہر ایران دے رہن والے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سرکار ویلا ایک دن ایویں دا آ گئے درویش سجنا میں عرض کیتی اموریا دا جڑا راہب سی او گرجے دے اندر عبادت کردا رہیا سلمان فارسی بھی اون دے نال علم سکھدے رہے آخر اون دے بھی جان دا ویلا آ گیا جدوں اون دے وصال دا ویلا قریب آیا حضرت سلمان فارسی آندے نے بیلیا مینوں بھی کوئی راہ دس تو تے جان لگا ہے میں کیڑے پاسے جاواں تین تھاواں بدل چکے سن تین تھاواں پہلے موصل تو نصیبین تو بیلیا اموریا جدوں اموریا دے راہبین انہاں دے کول آ گئے سن آندے نے ہن دس میں کیڑے پاسے جاواں تے او بیلیا آکھن لگے او اموریا دا بادشاہ او اموریا دا راہبان لگا آکھن لگا جا بیلیا اس جہان دے اندر اموریا دا راہب کلا فوت ہون لگا حضرت سلمان فارسی آندے نے رب دے فقیرا تو تے جان لگا میں ہن مینوں بھی کوئی تھاں دس اس جہان دے اوتے کیڑا بندہ ہے جندے کول جا کے میں رہ پاں جیڑا میرا رب نال رابطہ کروا دے او اموریا دا راہب کہن لگا سلمان مینوں قسم وحدہ لا شریک مولا دی اس دھرتی تے اس وقت کوئی نہیں رہ گیا جیڑا ولیاں دیاں صفتاں رکھن والا ساڈے ورگیاں صفتاں رکھن والا اس ویلے کوئی نہیں تے سلمان فارسی رو کے آندے نے دس پھر میں کیڑے پاسے جاواں او پادری کہن لگا سلمان ایک راہ میں تینوں دس دینا وا اے کیڑا او آکھن لگا اے ویلا قریب آ گیا ویلا قریب آیا اور حضرت عیسیٰ علیہ السلام دے امتیاں وچ کوئی نہیں ہوں اللہ دا فقیر اس وقت رہ گیا میں آخری ہوں جان والا مینوں ہور کوئی اے صفتاں والا نظر نہیں آوندا کوئی پرہیزگار نظر نہیں آوندا آندے نے پھر میں کیڑے پاسے جاواں آکھن لگے تو انج کر رب دے حبیب دا انتظار کر اللہ دا رسول آن والا ہی آخر زمان نبی آن والے نہیں انہاں دا انتظار کریں پادری آندا میرے پترا جا چلا جا اے یار کیویں اون دے ظہور دا ویلا اللہ دے نبی دے ظہور دا ویلا قریب آ گئی پادری آکھدا وے اوندیاں نشانیاں حضرت سلمان فارسی آکھن لگے اوندا علاقہ دس آندا سرزمین حرم تے چلا جاؤ مکے دی سرزمین تے مدینے دی سرزمین حرمین شریفین اوتھے چلا جاؤ اس سرزمین تے اوندا ڈیرا ہونی اوتھے رب دے حبیب دا ویلا قریب آ گئی جا اوتھے چلا جاؤ حضرت سلمان آکھدے نے او میرے استاد مینوں دس تے صحیح ہوندیاں نشانیاں کیڑیاں ہونیاں نے حضرت سلمان فارسی دا استاد راہب کہن لگا سلمان اودی پہلی نشانی اے ہونی ہے او صدقہ نہیں کھاوے گا اونے صدقہ نہیں کھانا تے دوجی نشانی ہوندی اے ہونی ہے او تحفہ ملے
ہدیہ ملے تے او کھا لے گا، صدقہ نہیں کھاوے گا۔ تیسری نشانی کی ہے، اوندے دو کندیاں دے درمیان مہر نبوت ہونی ہے۔ اینا کو گوشت ابریا ہویا ہوئے گا، فاختہ دے آنڈے وانگو گوشت ابریا ہویا ہوئے گا، اوندے اتے کلمہ شریف لکھے ہونے، او خاتم النبیین دی مہر ہونی، او اللہ دے آخری رسول ہونے نہیں۔ جا چلا جائے اے صفتہ والا رب دا رسول آن والا ہی، اللہ دا حبیب آن والا ہے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دل وچ تانگ رکھ لئی، حضرت سونے نبی دے آن دے انتظار دے اندر کہندے نے چلدیاں چلدیاں میں جدوں اموریہ وچ رہیا ساں، میں نال اپنا کو کاروبار بھی کرن لگ پیا سا، میرے کول گاواں تے بکریاں تے اونٹاں دا ریوڑ بھی ہو گیا سی۔ اوتھوں دے لوگ ایک قافلہ حرمین شریف دا آیا، مدینے مکے جان والا ایک قافلہ آیا سی۔ میں انہاں نوں آکھیا بیلیو ہوئے بیلیو انج کرو مینوں بھی مکے لے جاؤ، میں راہ جاندا نہیں، اس علاقے دا راہ نہیں جاندا، اے اگر تسی مینوں اپنے نال مدینے تے مکے لے جاؤ گے اے میرا جنہ مال ہے میں سارا تانوں دے دیاں گا۔ ویکھ یار سچے نبی دی طلب دے اندر کیویں کیویں حضرت سلمان فارسی اوکھیاں ویلیاں، اے میں تے حالی مختصر کردہ گزردا جانا۔ حضرت سلمان فارسی کنیاں مصیبتاں برداشت کردیاں آپ سرکاری جدوں انہاں دے نال چلتے گئے نے، اد وچکار پہنچے نے، اس قبیلے والیاں نے دھوکھا کیتا آپ دے نال، آپ نو راہ وچ یہودی دے راہ ویچ دتا نے، مال بھی کھا گئے، یہودی دے نا تے ویچ دیتا۔ آپ پھر کسے دے غلام بن کے رہن لگ پئے۔ چلدیاں اس یہودی نے ایک اگلے اپنے بندے نو ویچیا، جڑے بندے دا سرزمین مدینہ شریف تے باغات سی، سرزمین مدینہ شریف۔ حضرت سلمان فارسی پھر دجی تھاں تو وک کے اینا مال اونا لے لیا، اگے ویچیا اونا دوسری تھاں تے ویچیا، ایویں ویچیا آپ مدینہ شریف مسجد قباء شریف جتھے میرے نبی سرور نے پہلے دن آن کے ڈیرا لایا سی، اس مسجد شریف دے قریب کھجوراں دا باغات سی، آخدا کھجوراں دی سرزمین دے اتے اللہ دے حبیب دا ڈیرا ہونا۔ حضرت سلمان فارسی آخدے نے میں انتظار وچ بیٹھا رہا، او ویلا کدوں آوے گا، او ویلا کدوں نہیں جدو رب دا حبیب ایتھے آوے گا۔ میں اس انتظار دے اندر اڈیکدا آخدا ایک دن میں کھجور اتے چڑھیا، کھجوراں لاندا پیا سا، مالک دی نوکری کردیاں میرے مالک دے چاچے دا پتر آیا، او آن کے آندا اے یار عجیب گل اے، اے ویکھ یار بنی او مسجد قباء دے اندر ہی، مسجد قباء دے اندر ایک بندہ آیا وے جڑا آندا میں رب دا حبیب ہاں۔ بنی مسجد قباء شریف دے اندر اس جگہ دے اتے کہندے نے او اللہ دا حبیب اپنے آپ نو آندے، تے میں حیران ہو گیا واں، آکھن لگے کیڑی جگہ تے بنی قیلا قبیلہ سی، ایک بنی قیلا، او چاچے دا پتر کہن لگا، حضرت سلمان فارسی دے مالک دے چاچے دا پتر آندا ہے کہ بنی قیلا تو میں ویکھ یار حیران ہو گیا، مکے تو ایک بندہ آیا ہے، او آندا میں اللہ دا حضور ہاں، اللہ دا حبیب ہاں، رب دا رسولاں، تے سارے لوکی اندے چار چفیرے بہ گئے، سارے اندے چار چفیرے بیٹھے نے۔ حضرت سلمان فارسی آندے نے جدو میں اینی گل سنی میں تے اڈیکدا اس جگہ تے پہنچیا سمسا وکدا وکاندا جدو ایتھے پہنچیا ہاں، کہندے نے میں جدو اینی گل سنی کہ حضرت سلمان فارسی آکھدے نے میرا جسم کمبن لگ پیا، کبھی تاری ہوگی، میرے خیال وچ آیا، مینوں انج لگا جویں میں اپنے مالک تے ڈگن لگا واں۔ میں اپنے آپ نو سنبھالیا، میں کھجور تو تھلے اتر آیا، جدو تھلے اتر کے آن کے میں آکھیا یار کیڑی گل پہ کر دے ساجے،
اپنے مالک نو پوچھیا گل کی کیتی تسی ہونے؟ تے میرے مالک نے مینوں مک ماریا، مکا مار کے آندا ہے تینوں اس گل نال کی ہے، تو اپنا کام کر۔ اس وقت نوکراں تے اجازت نہیں سی ہوندی مالکاں دے، اے تے سونے نبی آئے نے تے سارے فرق مٹے نا۔ اللہ اکبر جل شانہ۔ مالک نو حضرت سلمان فارسی نو کہن لگیا اپنا کام کر، تینوں کی لگے ساڈی گل دے نال؟ حضرت سلمان فارسی کہن لگے بیلیو میرے مالک جی میں ایک گل سنی سی اون دی تصدیق کرنا چاہنا۔ کہندے نے نہیں نہیں چھڑ پراں، آندے نے میں سن تے لیا سی کہ قبا دی سرزمین دے اوتے اللہ دے رسول آ گئے نے، آکھدا مینوں جڑی مالک نے روٹی دتی سی میں رات نو مینوں روٹیاں بھول گئیاں۔ جدو سنیا اللہ دا رسول آ گیا وے، آندے نے میں روٹی چکی ہے، رات نو اکھ بچا کے میں اللہ دے رسول کول چلا گیا، آپ دے گرد آپ دے یار بھی بیٹھے ہوئے سن۔ میں جا کے آکھیا اے اللہ دے بندیو اے میرے کول صدقے دا مال ہے، صدقے دا مال ہے، اے لے لو، تسی زیادہ حقدار ہو، پردیس چوائے ہو، زیادہ حقدار ہو دے کھان دے۔ حضور پاک نے جدو سنیا صدقے دا مال ہے، آپ نے اپنے یاراں نو فرمایا کھا لو، تے سونے نبی نے ایک لقمہ بھی نہ لیا، آپ نے نہ کھادا۔ حضرت سلمان آکھدے نے ایک نشانی تے پوری ہو گئی۔ جدو دجی واری آئی، اگلا دہاڑ آیا، چند دنوں تو بعد آندے نے میں موقع پا کے پھر ایویں کچھ کھجوراں لے لئیاں۔ میں حضور دی بارگاہ پہنچیا، اونی دیر نو سونے نبی پاک مدینے پہنچ گئے سن۔ آپ جدو مدینے شریف پہنچے نے میں کھجوراں لے کے گیا ہوں، میں عرض کیتی سونیا اے تحفہ لے کے آیا واں، عطیہ وے، اے صدقہ نہیں، مینوں پتہ چلیا تسی صدقے دا مال نہیں کھاندے، میں عطیہ لے کے آیا۔ میرے سونے نبی نے آپ بھی کھا لیا تے یاراں نوں بھی کھوا دتا۔ حضرت سلمان آکھدے نے دو گلاں پوریاں ہو گئیاں۔ جدو تیسری گل پوری ہون لگی، او تیسری کیڑی راہب نے آکھیا سی مہر نبوت دوواں شانیاں دے درمیان ہوے گی۔ حضرت سلمان فارسی ویکھ یار میرے سونے نبی دے دیدار دی خاطر اوے چلدیاں چلدیاں وکھدیاں وقاندیاں کتھے پہنچ گئے نے۔ حضرت سلمان فارسی آکھن لگے میں پھر اس طاق وچ ساں کدوں ویلا بنے میں سونے نبی دی زیارت جا کے کراں، مینوں او مہر نبوت دا پتہ لگ جاوے تاکہ نشانیاں پوریاں ہو جان۔ حضرت سلمان فارسی آکھدے نے ایک دن مینوں پتہ چلیا کہ اللہ دے رسول جنازہ پڑھان واسطے اوندے پے نے، ایک بندہ فوت ہویا اودے جنازے تے، جدوں آپ جنازہ پڑھان لگے تے میں جلدی دے نال دوڑ گیا، میں جا کے فوراً آپ دے پچھوں دی ہویا تے سونے نبی نے اپنی کنڈ مبارک تو قمیض چک لئی۔ میں جدو اگو ولاواں مار کے پیچھے ہویا وا، امام الانبیاء نے اپنی کنڈ مبارک تو اپنے کندیاں شریفاں تو قمیض چکی ہے۔ میں ویکھیا تے مہر نبوت نظر آئیے، آندے میں کش کھا کے حضور نو چمبڑ گیا وا۔ بڑی دیر بعد اے تھاں لبدا سا، آکھدے نے میرے تے گشتاری ہو گئی، میں جلدی دے نال حضور دی بارگاہ وچ ایویں چمڑیاں کمبی جا رہا، میں خوش ہویا تو سونے آقا فرماندے نے آ سلمان اگے آ جا، اگے آ جا، ہاتھ پھڑاون ویکھ یار میرے نبی تے پہلے جان دے سن۔ ہن حضرت سلمان آکھدے نے میں نہیں سرکار نو آکھیا بلکہ میں صرف پیچھے ہویا وا، میرے نبی نے اپنی قمیص چک لئیے بھی اے عاشق ویکھنا کی چاہندا ہے۔ میرے سونے نبی نے اپنی قمیص چک کے بہا دیتا، پتا چلیا حضور پہلے دن ہی جان گئے سن بھی عاشق کنی دوروں آیا ہے پردیس چوں، یہ ساڈے درد واسطے کتھوں ٹردا ٹردا آ گیا۔ تاں کر کے میں عرض کردا پیا سا سونے پاک نبی دے غلام وکدے وکاندے
غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں، غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں، محمد نام پر سودا سرے بازار ہو جائے، محمد نام پر سودا، محمد نام پر سودا سرے بازار ہو جائے، غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں۔ بولتے صحیح یار، لفظ اوکھے تو نہیں یہ بڑے آسان نے، غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں، محمد نام پر سودا سرے بازار ہو جائے، محمد نام پر سودا سرے بازار ہو جائے، وکدیاں وکاندیاں تیجی تھاں تے پہنچن، پہلے راہباں کولوں ہوندیاں کتھے اصفہان دا علاقہ ایران دا، کتھے مدینہ شریف، ایران تو ہوندیاں میرے نبی دی غلامی وچ وکدیاں وکاندیاں، آپ آگے نے چودھریاں دا بال سی، حضرت سلمان فارسی رئیساں دا بال سی، بات سمجھنا، ویکھ یار چلدیاں چلدیاں کتھے جا کے میرے نبی دے قدماں وچ لگے نے، یار او صدقے جاواں میں عرض کرنا چاہنا، اج میں تے تو بھی دعوت کرنے ہیں غلام دا، اسی بھی آنے ہیں غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں، محمد نام پر سودا سرے بازار ہو جائے، جڑا سودا کر لے آندا یار سونے دے واسطے میرا سودا ہو جاوے، سرے بازار سودا کر لے، سرے بازار سودا غازی ممتاز قادری نے کیتا ہے، قسم خدا دی سرے بازار سودا، اور سارے دے سامنے قسم خدا دی، انج قاضی الامین شہید نے سرے عام سودا کیتا ہے، محمد نام پر سودا سرے بازار ہو جائے، محمد نام میرے نبی دے یار حضرت سلمان فارسی نو میرے نبی کلمہ پڑھا دینے، اسلام دی دولت نہ آنا نا، حضرت سلمان فارسی جدو مہر نبوت والے ویکھے پڑھ دینے، اشہد واللہ الہ الا اللہ محمد الرسول اللہ، میرے نبی فرمایا ابو دیا سلمان اگے دیا، اگلے پاسے آئے، آپ نے جفا پایا، ملے تے ویکھ کے آندے نے کمبی جا رہے ہیں، جدو سونے دا نام سنے سی نا باغ، آندے نے میں انج کمبیا، میں کھجور تجھے ڈگن لگا، میرے دل چ خیال آیا بھی یار رب دا رسول آ گیا، اے آندا پہ اللہ اکبر جل شانہ، تے کتھوں ایران، کتھے شام، تے کتھے موصل، تے کتھے جناب والا، پھر چلدیاں چلدیاں مکہ شریف مدینہ شریف، ایتھے آن کے حضور پاک دا دیدار نصیب ہویا، تے سخی وارث شاہ گل کیتی سنا دیں، میں پہلے گل کرنا کہ یار اج ویکھو غلامی مصطفیٰ دا دعویٰ کرنا لے
شہر حافظ آباد غلامی مصطفیٰ دا دعوی کرنے والے کڈیا جلوس شہر حافظ آباد تے جلوس کڈیا کنہاں دا رنا دا عورتاں دا سبحان اللہ عورتاں دا جوس نکلے جلوس سریام حافظ آباد شہر تے وڈی بغیرتی اگو ہور ویکھو کہ ایک منڈا سی اون دی سہیلی سی وچ جلوس دے تے او کڑیاں والا برخا پا کے او بھی وچ رل گیا حق غلامی رسول میں سبحان اللہ او ملا میں آندا نہیں ہوندا قسم خدا دی ایہو جے ملا نو چوہے مار گولیاں دے دے تے مارے سودا کہ نہیں صحیح دسو یار تہاڈا فیصلہ کی آندا دل بھی مسلماناں دی عزت نو سریام بازار کڈیا گیا جلوس کڈیا عورتاں دا جلوس باہر نکلیاں نے ایک منڈا اور مینو یہ دسیا مولوی فخر الدین سرائے عالمگیر میرا بیان سی مینو تو نہیں سی پتا نہ میں ویکھیا ہوتے گیا انہیں پھر مینو آخیا جی اخبار تے وے آؤ مینو اپنا نمبر دے گیا آندا کوئی بندہ نہ منے میرے نمبر تے گل کرا دے ٹیلی فون دا نمبر ہوندا وچ فخر الدین مولوی مینو آکھدا ہے کہ حضرت جی جلوس کڈیا ہن او جلوس دا تے او بھی منکر نہیں سی او آندا جی عورتاں دا جلوس سی ویکھو کڈی بغیرتی میں کہ کی ہویا ایک بندہ وچ رل گیا تے میں کہ سرکار تے انہاں بغیرتی نہیں کیتی جنہاں رنا باہر لیاندیاں انہاں نہیں بغیرتی کیتی جنہاں رنا باہر لیاندیاں آندا جی او پھر خوشی وچ میں کہ خوشی وچ بغیرتی زائد ہو جانی ایہی طرح کہ جی آپ نے پتر دا ویاہ اج ہن خوشی ہے اج خوشی ہے مینوں نچ کے یار منا لین دے خوشی چڑھی ہے بھئی تو اگر خوشی چڑھی ہے تے نبی دا ذکر کر لے اور پتر دا ویاہ ہے تے سونے دی یاد منا ناتا پڑھ دیا جنج لے جا کوئی کنجر لے کے جائے تے تا پتہ لگدا کہ کنجر جا رہا ہے پتر دا جو ویاہ ہے کل اج جمعہ کل ہفتہ میرے قریبی خاندان دے منڈے دی شادی ہے یعنی کہ میرے گھر والےاں دے میری پھپھی دا پتر ہے جدا گو پتر ہے تو میرے گھر والےاں دی سکی بہن دا پتر ہے اون دی سویرے برات ہے اسی پرسوں گیا تھا انہاں دے گھر میں جا کے بھائی اسی تواڈے رشتہ دار ہاں قریبی ہاں تواڈے او جڑی منڈے دی شادی نہ دی ماں جڑی او میرے سکے چاچے دی دھی لگدی ہے اوندا پیو میرا سکی پھپھی دا پتر لگدا قریبی خاندان سی نالے میری او سالی لگدی آدھے سارا جاوے چھوٹ جاتا سالیاں دے رشتے نہیں چھوڑ جاتے بل بلے لوکی سالیاں دے رشتے ہن میں اسی گئے انہاں دے گھر بیٹھے میں کہا بھائی اسی تواڈے گھر اس تو پہلے آئے ہاں اسی بھی تواڈے رشتہ دار ہاں اساں تواڈی شادی تے آنا چاہنے ہیں تساں سانو کارڈ بھیجیا ہے اسی آنا چاہنے ہیں شادی تے پر ساڈی ایک شرط ہے کی جی میں کہ بھی شادی ہوئے بندے دے پتراں والی بغیرتی نہ ہوئے شادی تے تیاں پینا جھاٹے کھول کے سروں تے بازاراں چ نہ پھرن عورتاں گھر رہن غیر بندے عورتاں کول نہ جان گھر دیاں عورتاں گھر بہن بندے بندے برات نال جان جا کے اپنی نو رانی لے کے مسجد وچ بیٹھ کے اوتھے نکاح ہوے یا گھر بیٹھ کے بھی نکاح ہو جاوے اوتھے درود و سلام پڑھدے جان ذکر کردے جان کوئی کنجر نال نہ جائے کوئی توتی والا کوئی واجے والا کوئی فلماں بنان والا کوئی نہ جاوے اسی تواڈے رشتہ دار ہاں اساں تواڈے پتر دے جنج نال بھی جاواں گے تواڈے ولیمے تے بھی آواں گے بواں گے کھلواں گے ذکر بھی کراں گے میلاد بھی کراں گے تواڈے گھر بواں گے تواڈے رشتہ دار ہاں دسو کی خیال ہے سانو سدنا چاہتے جی کہ نہیں آندے نے جی ادھر آندے نے جی پھر سارا میں کہ بھی ہن ایک پاسے دو گلاں نے تہاڈا سامنے میں زمانہ ساڈے سامنے میں ساڈا نبی اے کر کے آیا میں میرے رسول تے بیٹھا قسم خدا دی سارے گھر والے جیاں نو بھا کے میں کہ ساڈے سامنے ساڈا نبی اسی ہن اگر رشتہ داری ویکھیے تو ساڈا نبی رسدا ہے تے جے تساں رشتہ داری ویکھنی ہے تے بغیرتی چھڈ دیو اسی حاضر تے جے تسی بغیرتی نہ چھڈو اسی تانوں چھڈ داں گے نبی نوں نہیں چھڈنا
ساری ساری برادری میرے چاچے بابے میرے بھرا خاندان والے سارے اج اپنے جانا ہونا شام نو پچھلے ٹائم کل ان کی برات سارے جانا ہے اور الحمدللہ ناچیز اتنے آخ کے آیا بھائی جے تسا نبی پاک دے طریقے دے شادی کرو گے تے مولوی بھی آئے گا تہاڈا رشتہ دار ہے قریبی ہے میں آواں گا اگر تو انہاں کہ جیسا 13,000 انہوں دیتا فلم والے نو 24,000 واجے والے نو فلانا میں کہا بھی پھر قسم خدا دی میں انہوں نے کہا جاؤ جڑے تسا پیسے انہوں دیتے نے تانوں پیسے میں دے دینا پر بغیرتی چھڑ دیو میں کہا جڑے پیسے فلم والے نو واجے والے نو دیتے جے نا ایڈوانس او تانوں پیسے میں دے دینا پر بغیرتی نہ کرو انہاں کہ جی ہن آخری واری کر لین دو میں کہ آخری واری تے سب نہیں ہوندے پھر ساری برادری رشتے تے جائے گی الحمدللہ فقیر نہیں جائے گا انا آپ دے بچے جان گے اینو آندے نے حضور دی غلامی یاری سونے نال ہوے تے بندہ بھج بھج کے کنجراں نال پیچھے جاوے ابے چھڈ جو دتی گل جو مک گئی بھی سونے اسی وک گئے ہاں تیرے نام تے جدو تیرے نام تے وک گئے ہاں پھر کی لوڑ یار کنجر خانے چ پھر پیر دھرن دی سکا بھرا ہوے سکا چاچے دا پتر ہوے اگر شادی تے بغیرتی کرے گا نہ چیز اون دے گھر نہیں وڑے گا اے ہویا گل اے کی گل ہوئی چل جی اسی تے نہیں نہ وجاندے باجی اسی کول بہ رہاں گے پراں تے بہ رہاں گے میاں شیر ربانی سرکار آپ دے کول گئے آپ ایک گئے تے اپنا برات ایک ویکھی تے وچ ایک داڑھی والا بندہ تے باقی سارے داڑھی مننے تے ڈھول وجے پیا بینڈ وجے پیا آپ نے فرمایا اوئے او تسی مسلمان جے اوئے کنجر خانہ کر رہے ہو او کہندے نے حضور ہے ساڈے نال ایک مولوی بھی ہے آپ نے فرمایا تواڈے تو وڈا کنجر او مولوی جڑا تواڈے کنجراں دے وچ آ گیا ہاں جی میاں صاحب دے مرید ہے جے ہاں تے جڑا کنجر خانہ کرے جڑا انہاں دے وچ جا کے رل جاوے او بھی انہاں دے نال دا ہی ہوندا ہے مت آکھے کہ نہیں جی نہیں میں کیڑا انہاں دے نال بہنا ہے روٹی تے ادھر ہی کھانی تو بولتے صحیح نا ہاں بلیا تاں کر کے میں آندا پیا سا ہن سریام منڈا کڑیاں دے وچ آ گیا برقع پا کے وچ بعد جو پھڑیا گیا سریام تماشا او محمد نام پر سودا سرے بازار ہو جائے ویکھتے سی سودا سرے بازار ہویا پیا منڈا انہاں پھڑ لیا انہاں کہ کٹو کٹو میں آکھا کنجرو او کملے نوں نہ مارو کملے دی ماں نوں مارو اے او کملے دی ماں کیڑی میں کہ مولوی میں کہ جب مولوی تیاں باہر نہ کڈن دا اعلان کردے تے اینے کو وچ وڑنا سی ہن دسو اے جڑے آندے نے کہ چشتی غلط نے لے آ ساڈا قصور ہی بھراوا ایس قصور وچ سانو کوئی غلط آکھے تے بسم اللہ اساں قبول کران گے سینے نال لاواں گے قسم خدا دی ٹھا کے نا سانو اے تے سودا منظور ہے کہ سونے اسی تیری یاد وچ آندے ساں بغیرتاں نو بغیرت آندے ساں اسی کنجراں نو کنجر آندے ساں شرابیاں نو شرابی آندے ساں چرسیاں نو چرسی آندے ساں چوراں نو چور آندے ساں بغیرتاں نو بغیرت کنجراں نو کنجر آکھنا ضروری ہے اے آندے سن اے کنجراں نو صوفی آندے سن بغیرتاں نو حاجی آندے سن او مولوی آندے نے او مولوی آندے نے سود خور ہے تے اونوں صوفی کہہ دیو راشی ہے اونوں حاجی کہہ دیو او بغیرت ہے تے اونوں نیک کہہ دیو چلیا ایویں دی بغیرتی چشتیاں کولوں نہیں منی جاندی ہے تینوں مبارک ہوے اے سانوں مبارک ہوے ایویں دی بے حیائی تینوں مبارک ہوے تے سونے نبی دی غلامی والی عزت قسم خدا دی او سانو مبارک ہوے اساں تا کر کے پہلے دن اکو ہی رسا وڈیا بھی اے جلوس ساڈے نبی دی شریعت ہے ہی کوئی نہیں اے جلوس ہڑتالاں سڑکاں بند کر لینیاں ساڈے نبی دی شریعت کوئی نہیں کسے صحابی نے جلوس نہیں سی کڈیا حضور پاک دی آن دی خوشی کرو جنی مرضی کرو خوشی رکھو دل ادھر جلوس کڈن دے ادھر کڑیاں منڈیاں نو اکھاں مارنیاں لکھ دی لعنت ڈب کے مار کمینیا تو نبی دی امت نو انج کرنے بے غیرتا تینوں شرم نہیں ہوندی اگلے جہان جا قسم خدا دی سارے چشتیاں دی مسیت والے جے نہ ملا دی چیکاں نہ نکلیا اوتھے تے میرا نک وڈ چھڑیا اگلے جہان پتہ لگنا ہے اگلے جہان جا کے ایتھے کی پتہ لگنا ہے ایتھے تے دگڑ مگڑ کر کے ہر شے کل میرے منڈے نے اشتہار لیا ہوا ہے ایتھے آیا تیرے منڈی فیض آباد دیاں رانا تقریر کر رہی ہیں محفل میلاد مصطفیٰ فلانی باجی خطاب کریں گی فلانی صاحبہ تقریر سر عام
اب میں کہ چلیا ویکھ ہوئے حضور دے غلام تے کتھوں کتھوں سفر کر کے کتن تک دیساں پردیساں وچوں او ایران چوں چیر چیر کے سارے علاقہ تے میرے نبی دی بارگاہ چ تے سخی وارث گل کر گیا سناواں تے مقاماں بول ویلا تھوڑا تقریر 2 بجے ختم کرنی سی میں اج 1 بجے ممبر تے بیٹھ گیا سی اگلے جمعے انشاءاللہ ٹھیک 1 بجے بلکہ 1 تو پہلے ہی ممبر شریف تے ناچیز بیٹھے کرے گا اللہ دے فضل و کرم زندگی رہی میں شکرگڑھ پہنچنا ہے سفر کافی ہے اس واسطے وقت نال تقریر ختم ہو جانی اور کوشش کریں گے ہر جمعے تقریباً 2:04-5 تے ختم ہو جا کرے وہ جو ہے نا سردی نے دیہڑیاں نے پھر بندے دور و دراز تے ہوندے نے آ سخی سلطان بلیہ دروی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فارس دے رہن والا فارسی بولن والا میرے نبی دی غلامی وچ آ گیا ادھر ویکھ سونے نبی نے فرمایا سلمان او جا جا کے جدوں حضور دے یاراں نوں اے ساری گل سنا دتی تے میرے نبی دے یار رون لگ پے رو کے آندے نے یار بڑیاں مصیبتاں کٹ کے تو سونے محبوب دے در تے پہنچیا وی جا اپنے مالک نوں منا کے آ بھی کیڑی شے نال ساڈا سودا کرنا ہے مینوں آزاد کر دے انہیں آخیا آپ نال معاہدہ ہو گیا 300 کھجور دا درخت لا میری پیلی دے وچ 300 درخت پیلی وچ لا دے جدوں انہیں پھل چک لیا تینوں آزاد کر دیاں گا حضرت سلمان فارسی نو میرے نبی فرمایا جا جا کے سلمان میرے یاراں نو لے جا جا کے ٹوئے کڈنے شروع کر دے ٹوئے کڈے کسے یار نے 10 درخت دیتے کسے نے 15 کسے نے 20 کسے نے 30 کسے نے 40 او بلیا ادھر غلام سی غلام نو آزاد کران دی خاطر 300 درخت میرے سونے نبی نال گئے نے اپنے ہتھاں نال سلمان فارسی دی غلامی تو آزاد کرن والے درخت لاندے رہے نے واہ سونیا تیری صدقے جاواں شان تو اے آمنہ دا لال دو جہاناں دا سردار ہوئے تے ویکھ یار غریباں نو آزاد کرن واسطے تا میرے نبی دی شریعت وچ غلام تے آقا نہیں رہ بیلیا ایتھے برابر سارے نو رکھیا گیا او ایتھے آندا کو میں جاٹا جی میں رانا جی میں زمیندار جی میں فلاں نہ اگر کوئی کمی ہووے میرے نبی دا کلمہ پڑھن والا ہووے دین نو منن والا ہووے تے جٹ شرابی ہووے تے او کمی جٹ نالو چنگائی کیوں میرے نبی فرمایا تاجدار گولڑا میرے علی آندے نے عربی سلطان آیا میرے علی آندے نے کوئی عربی سلطان آیا اچیا نیویں دے سونا فرق مٹانا آیا اچیا نیویں دے سونا فرق تے سلمان فارسی دی یاد پیر وارث شاہ کو شعر لکھ گیا جڑا اس طرز تے پورا اتردا ہے اوتھے پورا اتردا ہے اپنے فقر دی گل کیتی آندے نے دل جان جوگی نے ہاتھ جوڑے سانو اپنا کرو فقیر سائیں اور تیرے ترس دیدار دے ویکھنے نو ہو آیا دیس پردیس نو چیر میاں تے صدق دھار کے نال یقین آیا اسی چلڑے تے تساں پیر میاں اے وارث شاہ سچا رب عالماں دا تے فقر اس دے ہیں وزیر میاں
تے بنا مرشد ہاتھ نہ بنا مرشد رانا ہاتھ آوے بنا مرشدارانا ہاتھ آوے تے تُتا باج نارجدی کھیری میاں اے فقر کل جہان دا آسرائے ہو تابے فقر دے پیر تے میر میاں سونے نبی نو ملن واسطے او کتھوں حضرت سلمان فارسی دیس پردیس تیرے ترس دیدار نو ویکھنے نے آیا دیس پردیس تو چیر میاں میں دیس کنے ملک پھر کے سونیا تیرے دیدار واسطے آ گیا وہاں آندنے سونیا صدق دھار کے نال یقین آیا میں تے تین جدوں علامتاں ویکھیاں نے کہ صدقہ نہیں کھادا میں تحفہ دیتا تے قبول کر لیا مہر نبوت ویکھی تے عاشق چمڑ گیا ہے اے ویکھ نجدی آندا ہے جی کل نہ میلاد کڈیا میں کہ نہیں سنیاں نے میلاد کل نہیں کڈیا اسی تے آنے چڑھ پیا چلنے اج ربیع النور دا سنیاں مناون میلاد انج حضور دا سنیاں مناون کڈاں گے ضرور اساں گھر وچوں ٹی وی نو پردہ کراواں گے ماں بہن بیٹی بیوی نو اب ویکھو چشتیاں کنج میلاد منانا ہے تے ملا کی آندے نے ملا نہ دساں ملا آندے نے اسی آنے کڈاں گے ضرور اسی گھر وچوں ٹی وی نو پردہ کراواں گے ماں بہن بیٹی بیوی نو تے مولوی کی آندے نے مولوی آندے نے کڈاں گے ضرور اساں گھر وچوں بیوی نو پردہ کراواں گے جی ٹی وی سی ڈی وی نو کیوں اے مولویوں نے گھر سیڑیاں تے پردے پا کے رکھے نے کہ نہیں اوے ٹی ویاں کمپیوٹراں دے اوتے چھاڑ پائے نے کہ نہیں اچھا ٹی ویاں اوتے چھاڑ پائے نے تے رن بازار وچ جلوس کڈن آ گئی تے پتہ کتاب پھر انہاں ملہ دے اوے ملہ کی اذا اور ہے مجاہد کی اذا اور اچھا فارمی ککڑا کنجرا کدی تیرے کول حق دی بانگ نہیں ہونی آیا برادر ککڑ رکھا دے کدی نے بانگ پڑی بانگ دیسی پڑھدا ہے ہاں جی فارمی کولو جے کسے بانگ سنی ہے تو مینوں آکھ دے کہ میں مولوی صاحب فارمی ککڑ کول بانگ سنی چلیا جنوں انگریز دانا پاوے اون دے کول تے بانگ نہیں نکلدی اے انگریز نہیں دانا پایا سی کہ تیاں باہر کڈ دیو لے کھا دانے انگریز دے کہ بانگ نکلنی نہیں اللہ دی مہربانی نال چشتیاں انگریز دے دانے نہیں کھاتے انہاں مہر علی تے بابے فرید دا لنگر کھاتا ہے مہر علی دا لنگر تاں سی آنے ہاں کڈاں گے ضرور اساں گھر وچوں ٹی وی نو پردہ کراواں گے ماں بہن بیٹی بیوی نو سبق پڑھاونا ہے سورت نور دا سبق پڑھاونا ہے میرے نبی فرمایا کہ اپنی دھیاں نو نور سورت دا سبق پڑھایا جے کوئی ماں دلال ثابت کر دے کہ میں نبی فرمایا ہوئے کہ اے بی سی پڑھایا جے اے بی سی کتھے گئی سی سیر تے گئی سی اے نبی پاک نے نہیں فرمایا حضور نے فرمایا سورت نور دا سبق پڑھایا جے ہاں جی سبق پڑھاونا ہے سورت نور دا سنیاں مناونے نہیں چشتیاں مناونے میلاد انج حضور دا اوے انج میلاد منا
اسی آنے تخت تے قرآن ہووے تھانے بند کیتے جان تخت قرآن مطلب کہ حکومت قرآن دے تابع ہوئے عمران دے تابع نہیں قرآن دے تابع تخت تے قرآن ہووے تھانے بند کیتے جان فلم ڈرامے نیٹ گانے بند کیتے جان فلم ڈرامے نیٹ گانے بند کیتے جان فلم ڈرامے نیٹ اے ملا ایک گل پڑھا پڑا ممبر تے تینوں پتہ لگ جائے تو برالر کو کرے کہ دیسی ایک گل مولوی آکھے ہاں ممبر تے کہ فلم ڈرامے نیٹ گانے بند کرو ہاں سونے فلم ڈرامے نیٹ گانے بند کیتے جان انہاں دا تعلق نہیں دین نال دور دا انہاں دا تعلق نہیں دین نال دور دا چشتیاں مناون میلاد انج حضور دا سنیاں مناون چاڑے پیا چانے اج ربیع النور دا سنیاں مناون ذکر رسول دیا محفلاں سجاواں گے سنت رسول داڑھی چہرے تے سجاواں گے دل خوش ہونا بی بی آمنہ دے پور دا سنیاں مناون آمین آخر دعوانا